ایک بی بی آدھی میرا شوہر وزیر آدھو میں ایک آدھی وزیر خارج ہے ایک
دی میرا شوہر مدینے داخل ہے واریاں مک گئیاں واریاں حسن ہے دی ماں دی میری پاک سن فرمایا او تو مند سلامت کے سروا دے شان کے سروا دے میری سین بیبیاں دے بارے دیکھ کے فرمایا نا سرتاج میرے دان دو عالم وچ کوئی نہیں موجود جواب ہے جنا